مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے جیڑا اللہ ساری کائنات دا خالق مالک رازق داتا لجپال غوث اعظم علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ سبحانہ و تعالی دی بادشاہی اور خدائی ازل تو ہے ابد تک رہے گی، اور کل قیامت والے دن اللہ کلے دی ہی بادشاہی شہنشاہی حکمرانی اور سلطانی ہوئے۔ ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم مکی مدنی سرکار جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت والی برکت والی ذات واسطے تھوڑی آواز کھولو باقی کو ٹھیک۔ حضرات محترم، جس مقام عالی شان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، یہ مقام اللہ رب رحمان دی مقدس کتاب دا 9واں سپارہ سورت دا نام سورہ انفال، اور سورہ انفال دا چوتھا رکوع ہے، اور اس آیت کریمہ دے اندر اللہ احکم الحاکمین نے اس تدبیر دا ذکر فرمایا جڑی تدبیر مکے دے بڑے بڑے کافراں نے مل کے دار الندوہ دے اندر کیتی کہ سونے پیغمبر نو قتل کر دیتا جائے۔ اس آیت دے تحت اج دے خطبہ جمعہ دے اندر سونے پیغمبر دی مکے تو مدینے دی طرف ہجرت بیان کراں گا۔ بڑے دے اندر سبب بھی نے اور بڑیاں دے اندر نصیحتاں بھی نے۔ سب تو بڑی بات
کہ کوئی بندہ اللہ نال جدا تعلق مضبوط ہوئے، بڑا گہرا تعلق ہوئے، یہ ممکن ہی نہیں کہ انہوں پھر اپنا گھر بار اللہ دی خاطر چھڑنا نہ پائے۔ تقریباً انبیاء کرام نے ہجرت کی تھی، اپنے آبائی گھر چھڑے نے، صرف آبائی گھر نہیں، رشتہ دار بھی، عزیز و اقارب بھی، وطن بھی، ہر چیز چھوڑیے، صرف کدی خاطر؟ ایک اللہ دی خاطر۔ سونے پیغمبر فرماندے ہیں جڑا بندہ اللہ دے دین دی خاطر ہجرت کردا ہے نا، تے او دے ہجرت تو پچھلے جنے بھی گناہ نے اللہ او دے سارے ہی معاف فرما چھڑتے ہیں۔ تے اے ایک نظام اللہ پاک دا چلدا آ رہا ہے شروع تو ہی، کہ جدو بابا جی آدم نو بنایا او دے نال ٹکر شیطان لعین نے لئی، نبی نوح علیہ السلام دے مخالف انہاں دی قوم کھڑی ہو گئی، نبی ابراہیم دے نال ٹکر نمرود نے لئی، نبی موسیٰ دے نال ٹکر فرعون نے لئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ٹکر ابو جہل تے اے دی کمپنی نے لئی، اور جتنے بھی قیامت تک اللہ والے آؤن گے انہاں دے سامنے فرعون کوئی نہ کوئی کھڑا ہوئے گا، اور نبی موسیٰ دے فرعوناں نالوں ود کے فرعون ساڈے اس امت چ پیدا ہون گے جڑے اللہ والیاں دا سامنا کرن۔ وہ دی سب تو بڑی مثال ہے کہ نبی موسیٰ دا جڑا فرعون سی نا، انہیں پھر بھی مردیاں ڈوبدیاں کلمہ پڑھ ہی لیا سی، تے جڑا نبی پاک دی امت دا فرعون سی ابو جہل، مردیاں وقت بھی عبداللہ بن مسعود نو کہندا میری دھون ذرا تھلوں کر کے کٹی تاکہ جدو گردناں پئیاں ہون گیاں نا گردن سب تو اچھی میری ہوئے، پتہ لگے کہ اس سردار دی گردن ہے۔ آکڑ پھر بھی نہیں مکی، تو پتہ یہ چلتا ہے نبی پاک دی امت جڑا بھی کوئی اللہ والا توحید دا پیغام دے گا وہ دے سامنے کھڑا ہونے والا فرعون باقیاں امتاں نالوں مضبوط ہے، اور یہ ہوئے گا شروع تو چلتا آ رہا ہے، یہ پریشانی دی ضرورت نہیں۔ جدو تسی توحید دا اعلان کرو گے، رب دے دین دا اعلان کرو گے، سنے پیغمبر دے دین تے چلو گے، کوئی نہ کوئی فرعون تہاڈے سامنے کھڑا ہو کے رکاوٹ بڑھن دی کوشش کرے گا، تے اللہ پاک دا ساتھ، اللہ پاک دے نال تعلق مضبوط رکھنا ہے، تے اللہ پھر اپنے بندیاں دا ساتھ چھڈدا، ساری کائنات چھڑ دیندی ہے، رب بندے نو کلا نہیں چھڑدا، جے بندے دا رب نال تعلق مضبوط ہوئے۔ پورے سفر ہجرت تسی ویکھنا ہے، کئی مقامات ایسے آن گے، ابو بکر صدیق گھبران گے تے نبی پاک فرمان گے ابو بکر گھبرا نہیں، اپاں دوواں تیجا ساڈے نال اللہ ہے، اللہ سانو ضائع نہیں کرے گا، اللہ ساڈیاں حفاظتاں فرمائے گا، اللہ سانو رائے گا نہیں، اللہ ساڈے خون دی قدر، اللہ ساڈی جان دی حفاظت فرمائے گا۔ بے شمار مواقع آن گے، غور کرنا ذرا بات دا آغاز کرنے، کوشش کرانگا ایک خطبے دے اندر ہی پورا مضمون بیان ہو جائے، وقت تے بات انشاءاللہ ختم ہو جائے گی۔ شروع تو بات تمہیدن بڑی توجہ نال سننے والی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خلاف جدو انہاں نے پروپوگنڈا کر لیا اور ایک مشورہ طے کر لیا، قرآن پاک پڑھنے اور وہ دی تفسیر کرنے تو انشاءاللہ بات سمجھ آئے گی۔ اللہ دے قرآن تے غور کرنا، اے آیات جدو ویسے اسی پڑھی دی ہے نا تو ساں ترجمہ سمجھدے ہو تے بندے دیاں اکھاں چو ایٹومیٹکلی آنسو نکل آندے نے کہ تدبیراں کدے بارے ہو رہیاں نے، قتل دیاں منصوبے کدے بارے ہو رہے نے، اور مکے چو کٹن دیاں سازشاں کدے بارے ہو رہیاں نے، جڑا اپنے دشمناں واسطے بھی رحمت بن کے آیا ہے۔ نبی پاک دے انی خیر خواہ شخصیت اور انی رحمتہ والی شخصیت
انہوں بھی اس امت فرعونہ نے معاف کیتا نہیں کیتا تے گھبران دی ضرورت نہیں، سامنا کرنا ہی پیندا ہے تے سامنا ہو جائے تے پھر کی کرنا ہے؟ توجہ کر رہے جدھر اللہ پاک دا قرآن پڑھنے ہیں آواز آندی ہے اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ جدو یزدانی شہید رو خنجر مارے گئے نا، شیعہ حضرات یا دوسرے مسلک دے لوگا خنجر مارے، 10 خنجر پیٹ ویچ مار کے اپنے جانے قتل کر دیتا، شہید کر دیتا، ٹر گئے۔ لیکن اللہ پاک نے پھر سے تا عطا فرمائیاں بڑی تھوڑی مدت دے اندر 2.5 مہینیاں تو بعد دوبارہ پھر کاموں کی دے سٹیج تے خطبہ جمعہ ارشاد فرمان لئی حاضر ہوئے تے اے یا تا پڑھنیاں بڑے پیارے انداز نال وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ اللہ ایک کافران نے تدبیران کی تیاں، اللہ رب العزت نے جبریل امین دے ذریعے تدبیر نہ کی تیئے، اے عتبہ تے شیبہ تے امیہ تے ابو جہل تے دیگر انہ دے جڑے ساتھی نے کم و بیش کو 10-12 ساتھی دار الندوہ دے اندر بیٹھ گئے، آپس دے اندر مشورہ کر دینے کہ محمد دے ساتھی جڑے ہجرت کر دے جا رہے نے، اے نہ ہوئے کہ محمد بھی مکہ چھاڑ کے ٹر جائے تے پھر ساڑھے قابو جو باہر ہو جائے صلی اللہ علیہ وسلم، تے کوئی نہ کوئی پہلے یہ دے واسطے لائحہ عمل کر لینا چاہیے دائے، کوئی یہ دے واسطے سازش پہلے ہی کر لینی چاہیے۔ سارے بیٹھے نے اکٹھے ہو کے، ایک کہندا ہے انہوں مکیوں کٹ دیتا جائے، دوسرا کہندا ہے انہوں اس طرح کرنے ایک ڈاچی تے بن کے بیٹھا دینے ڈاچی دے مگر مکے دے گنڈے لا دینے ڈاچی دوڑ دی جائے گی، آپے کتے جنگل بھی آبانچ پہنچ جائے گا۔ تیسرا کہندا نہیں انہوں قید کر دیتا جائے، تے ابو جال بدبخت بے ایمان لین اپنی زبان کھول دائے، کہندا نہیں اس نو قتل کر دیتا جائے، ہر قبیلے دا سردار آئے، ہر قبیلے وچوں ایک بندہ آئے تلوار لے کے، تے اس نبی دیا گھر دا کراؤ کر لیں گے، آسے پاسے جمع ہو جاواں گے۔ ہر قبیلے دا ایک بندہ انہیں تاں کیا سی کہ ہر قبیلے دے بندے دی تلوار سونے پیغمبر نو لگے گی، بعد وچ پوچھن گے تے کسے تے بھی گل نہیں آئے گی، پورا قبیلہ تے ہن تباہ کرنو رہے، ایک بندے دے قتل چ پورے قبیلے نو تے تباہ کرنو رہے۔ اس طرح انہیں سازش کیتی تے نبی پاک فرماندے نے اس انہ دی محفل دے اندر شیطان بھی انسانی شکل چ آگے بیٹھا ہے۔ جدو ابو جہل نے رائے دیتی نہ تے شیطان کہنے لگا آ رائے بالکل درست ہے، آ رائے بالکل ٹھیک ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قتل کرن دے منصوبے تیار ہو گئے نے، نبی پاک دی جان دے دشمن بن گئے نے، طے ہو گیا فلاں رات نو نبی پاک دے گھر دا گھراؤ کر لیا جائے گا، نبی پاک دے گھر دے دیوارے کھڑے ہو جاواں گے تلواراں لے کے۔ اللہ رب العزت نے جبریل امین نو کہہ دیتا سونے پیغمبر نو جا کے دس دیو تانوں قتل دے منصوبے بنائے جا رہے نے، ان قریب تانوں مکیوں ہجرت کر کے مدینے جانا پئے گا۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا
कफरू व इज़ यमकुरु बिकल्लज़ीना कफरू लियुस्बितूका औ यक़तलूका औ युखरिजूका। इन्हां काफरां ने तदबीर कीती है इनू कैद कर लिया जाए, सोने पैगंबर नू या कतल कर दिता जाए, औ युखरिजूका या इनू मक्के निकाल दिता जाए। वयमकुरून वयमकुरुल्लाह। सोने पैगंबर इन्हां भी तदबीरां कर लईयां ने तेनू मारन दियां, ते मैं रब ने भी तदबीरां कर लईयां ने तेनू बचाण दियां। तेनू बचाण दियां तदबीरां मैं रब ने कर लईयां ने। वल्लाहु खैरुल माकिरीन। एक कमजोर ने सारे बचान वाला सब तो डाडा है। ये साजिशां करने वाले कमजोर ने, बचान वाला बड़ा आला है। ये साजिशां करने वाले कमजोर ने, कैद करने वाले, मक्कियों कड्डन वाले, कतल करने वाले कमजोर ने, बचान वाला सारियां तो डाडा है। हुण नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू अल्लाह ने हुक्म दे दिता है कि तुसी मक्का छड्ड के मदीने दी तरफ हिजरत कर जानी है अज रात। ते सोने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम 12 सितंबर ते 13 सितंबर 622 ईस्वी इहदी दरमियानी रात 12 ते 13 दी दरमियान वाली रात जेड़ी है, इस रात नू सोने पैगंबर ने मक्का छड्डे आए। ते 12 सितंबर दिन दा टाइम है ते सोने पैगंबर अबू बकर दे घर तशरीफ लै गए। दोपहर दा वक्त है। माँ जी ऐसा बयान कर दिया ने सोने पैगंबर कभी भी इस टाइम तशरीफ नहीं लैके आए। पहले दिन सोने पैगंबर दोपहर दे वक्त आए ने। असी भी हैरान के सोने पैगंबर दोपहर दे वक्त क्यों तशरीफ लैके आए। नबी पाक फरमाते ने अबू बकर घर दे विच कौन है? सैयदना अबू बकर फरमाते ने अस्माए ते ऐशा है। अल्लाह दे सोने पैगंबर फरमाते ने ऐ अबू बकर तेरे नाल मैं कोई राज दियां गल्लां करनियां ने, इन्हां दोनों नू अपने कोलों उठा दे। ते अबू बकर ने जेड़ी बात की थी दिल दियां तख्तियां ते नोट कर लो। सैयदना अबू बकर फरमांदे ने अल्लाह दे नबी जी जिवें अबू बकर तुहाडा राज छुपा के रखेगा, इवें अबू बकर दी पूरी फैमिली मर ते सकदी है, तुहाडा राज जाहिर नहीं कर सकेगी। तुहाडी राजदान है अबू बकर दी पूरी फैमिली तुहाडी राजदान है। बेफिक्र हो के गल करो। सोने पैगंबर फरमांदे ने अबू बकर अल्लाह वल्लों आर्डर आ गया है मक्का छड्ड के जान दा हिजरत दा आर्डर आ गया है। ते अल्लाह ने तेरा नाल हुक्म लिया कि अबू बकर नू नाल लैके मक्के चो अज रात हिजरत कर जानी है। ते ज़हनी तौर ते तैयार रहना। सोने पैगंबर दी ये बात सुन के माँ जी फरमांदियां ने मेरे बाप अबू बकर दियां अखां विच खुशी नाल आंसू आ गए कि अल्लाह ने सोने पैगंबर दे नाल जान वास्ते मैं अबू बकर दा इंतखाब फरमाया। खुशी दे नाल सोने पैगंबर दे आंसू। ते नबी पाक अबू बकर दे कोलों उठे ते नबी पाक सीधे बैतुल्ला दे अंदर चले गए। अबाई घर है, अबाई वतन है, अबाई वतन छड़ना बड़ा औखा हुंदा है। तुहानू हुण कोई बंदा इत्थों आके जल्लो मोड़ो चल के गुजरां वाले वस जाओ, कदी भी कोई बंदा तैयार नहीं होएगा। अबाई इलाका छड़ना बड़ा औखा है। फिर बैतुल्ला जिथे रब दियां रहमतां दा हमेशा ही नजूल रहिंदा है। सोने पैगंबर आके अज बैतुल्ला दे दवाले चक्कर लगा रहे ने। मैं पढ़िया हदीस अंदर सोने पैगंबर दियां अखां चो छम छम आंसू जारी ने। ते सोने पैगंबर बैतुल्ला दा तवाफ करन तो बाद इंज बैतुल्ला दा गलाव पकड़ के खड़े हो जांदे ने। ते नबी पाक अपनी जुबान नाल गुफ्तगू फरमांदे ने मेरा दिल ते नहीं सी करदा तेनू छड्ड के जावां, मेरा दिल ते करदा सी सारी जिंदगी इत्थे ही रहां, मेरा दिल ते करदा सारी जिंदगी तेरियां मैं ज़ियारतां करदा, इस शहर नू मैं कदी भी छड्ड के ना जांदा। ते बाबा जी बड़ी प्यारी गल करदे ने, तवज्जो करना।
چاہتا سی دل ایتھے پڑھدا نمازاں میں چاہتا سی دل ایتھے پڑھدا نمازاں میں سونے لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں رب اگے کردا عجز نیازاں میں تیری اولاد نہیں نیک سریر دی چوگ وسندی ڈٹھی جگاں دے پیر دی نبی پاک انج بیت اللہ نو چھڈ کے تے علیحدہ جدو ہو رہے نے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے گھیریاں مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے گھیریاں چک لئیاں ایتھوں اللہ رزق دیاں ٹیریاں جڑے حاجی نے نا جڑا عمرہ کر کے آئے نے انہاں نو پتہ ہے جدو اتھوں واپس آنا ہوندا ہے نا پھر دل دی کی کیفیت ہوندی ہے اللہ ساڈے جے گنہگاراں نو بھی نصیب کر دے اللہ سانو بھی زیارتاں نصیب جڑا نہیں نہ گیا وہ ترستا ہے تے جڑا ایک واری ہو آندا ہے نا وہ پھر سسکدا ہے ترسنا تے سسکنا جڑا ہو آندا ہے وہ آندا میں دوبارہ جاواں جڑا نہیں گیا وہ ترستا ہے کہ میں جا کے ویکھاں تے اللہ دی قسم یہ دولتاں نال نہیں جایا جاندا جے دولتاں نال جایا جاندا تے اسحاق ڈار نہ ہو آندا پاکستان دا صدر رہ گیا ہے تے صدر بن کے بھی نہ ویکھ سکیا مکہ کئی ایسے نے جنہاں نے دنیا دا ایک ایک ملک ویکھیا نہیں ویکھیا تے رب دا گھر نہیں ویکھیا یہ رب بلند ہے قسمتاں نال پیسیاں نال نہیں جایا جاندا تے گنڈیریاں ویچن والے کئی واری رب دا گھر ویکھ آئے نے یہ قسمت دی گل ہے اللہ سانو نصیب فرمائے ویکھنا سونے پیغمبر انج بیت اللہ نو ویکھ دے نے پئے تے بیت اللہ نو چھڈن تے دل نہیں کردا بیت اللہ نال محبت بڑی ڈاڈی ہے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے گھیریاں چک لئیاں اللہ ایتھو رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر میں کرساں نہ کرساں پھر میں زیارتاں تیریاں رب نو معلوم ہے سی بات تقدیر دی جوگ وسندی ڈٹھی جگاں دے پیر دی سونے پیغمبر علیہ السلام اپنے گھر اندر چلے گئے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے اپنے گھر بلایا آپ فرمان لگے نے علی پیارے اے میرا بستر تے اے میری چادر بستر تے سو جانا چادر اپنے اوپر اوڑھ لینی ہے تیرا جسم نظر نہ آئے سونے پیغمبر رات دا وقت ہویا تھوڑی جی رات ٹلیے نا سونے پیغمبر نو اللہ دا حکم آ گیا کہ نکلو باہر تے سونے پیغمبر جدو باہر نکلن لگے ویکھیا کہ باہر کافراں دیاں تلواراں ننگیاں نظر آ رہیاں نے سونے پیغمبر فرماندے نے اللہ سونےاں تلواراں دے وچوں کیویں گزراں گا اے میرے رب آئے تے تلواراں لے کے میرے قتل تے میری جان دے دشمن بن گئے نے اللہ فرماندے نے سونے پیغمبر قرآن دیاں تلاوتاں کر کے باہر نکلنا تھوڑا کام ہے انہاں مکے دیاں وڈیاں وڈیاں فرعوناں نو انا کر دینا میں رب دا کام ہے انہاں نو انیاں کر دینا میں رب دا کام میں تے قرآن دی آیات سونے پیغمبر قرآن پڑھتے تے میں جناب اپنے گھر دے وچوں نکل رہے نے نال اللہ نے حکم دیتا کہ اپنے گھر دے وچوں ایک مٹی دی مٹھی لے لو مٹی دی مٹھی لے کے تے اپنے گھر دے کسے روشن دان یا کسے دروازے تو انج کر کے مٹھی سٹ دینی مٹی دی تہاڈا کام ہے جتنے بھی چوفیرے تہاڈے فرعون تہاڈی جان دے دشمن نے انہاں ساریاں دیاں اکھاں جو مٹی پا کے اکھاں تو انیاں کر دینا میں رب دا کام میں سونے پیغمبر پتا کی کر دینے انج مٹی دی مٹھی پر کے انج سٹ دینے تے سارے کافر انے ہو جاندے نے
اللہ رب العزت دا قرآن ہے وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ۔ اللہ رب العزت فرماندے نے سونے پیغمبر گزر جاؤ، اسی تواڈے تے انہاں کافراں دے درمیان پردہ حائل کر دیتا ہے، وہ تھانوں ویکھ بھی نہیں سکن گے، تواڈا وال بھی نہیں ونگا کر سکن گے، جدے نال رب ہوئے کائنات دی پوری کائنات مل کے بھی او دا وال ونگا نہیں کر سکدی، او آسمان تو ڈگ کے نہیں مردا، بوٹا جس دے رزق دا ہریا ہوئے او دریا بھی اس نو ڈوبتے نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے اگ بھی انہوں ساڑ دی نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے کھو بھی اس نو نہیں ڈوب دے، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے، خنجر 10 وجن پاویں لاکھ وجن، خنجر یہ ساڈے قائد نے پڑھیا خنجراں تو بعد، خنجر 10 وجن پاویں لاکھ وجن، رب کعبہ دی قسم خنجر 10 وجن پاویں لاکھ وجن، او مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے، جے ربو نہ بندہ مریا ہوئے تے پوری کائنات مل کے بھی مار سکدی نہیں مار سکتی، یہ عقیدہ بنا لو، جے رب والو بندہ نہ پیاوے، رب والو بندہ نہ مریا ہوئے، رب والو بندہ نہ ہریا ہوئے، پوری ذریت پوری کائنات پوری دنیا مل کے بھی نہیں ہرا سکتی نہیں مار سکتی۔ سونے پیغمبر نکلے نے تے جا کے سیدنا ابو بکر دا دروازہ کھٹکایا، ابو بکر رضی اللہ تعالیٰ نو پہلے تیار نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ابو بکر نو نال لیا تے گھر دے دروازے دی پچھلی کھڑکی تانی پر کراس کر کے جڑا یمن والا رستہ ہے نا او اختیار کیتا ہے، جڑا عام رستہ ہے نا جدا سب نو پتا ہے او رستہ اختیار نہیں کیتا کہ کتے لوگ پیچھا نہ کر لین، جڑا یمن والا رستہ نا مکیوں یمن والا رستہ او رستہ اختیار کیتا ہے، تقریباً 5 کلومیٹر دا سفر پیدل سونے پیغمبر نے کیتا ہے۔ ایتھے ہن ایک میں گل کر لگا، میں جڑی تاریخ دیا کتاب اندر پڑھی ہے، سونے ابو بکر کدی سونے پیغمبر دے اگے چل دے نے، کدی پیچھے چل دے نے، کدی سجے کدی کھبے چل دے نے، خدا دا واسطہ ہی ابو بکر دے ایمان تے بولن تو پہلے ابو بکر دی تاریخ نو ذرا پڑھ لو، سیدنا ابو بکر دے ایمان تے بکواس کرن تو پہلے ابو بکر دے ایمان نو ذرا پڑھتے لو، اگر تواڈیاں نسلاں ابو بکر دے ایمان تے ذرا تھوڑی جی ریسرچ کر لین، اگر تواڈیاں نسلاں ابو بکر دے ایمان تے تھوڑی جی اودی زندگی تے ریسرچ کر لین، مینوں رب کعبہ دی قسم ہے تسی کی تواڈیاں آਉਣ والیاں نسلاں ابو بکر دیاں غلام بن جان، تسی ابو بکر دی زندگی نو پڑھیا ہی کوئی نہیں، تساں ابو بکر نو جانیا ہی کوئی نہیں، جڑے ابو بکر دی ذات تے ایمان تے تبرہ کردے نے انہاں نے ابو بکر دی زندگی پڑھی کوئی نہیں، پڑھ لیندے تے انہاں نو پتہ لگ جاندا ابو بکر کیڑی شخصیت دا نام ہے، پڑھ لیندے تے نو پتہ لگ جاندا ابو بکر کس یار دا نام ہے، پڑھ لیندے تے نو پتہ لگ جاندا ابو بکر کس وفادار دا نام ہے۔ سونے پیغمبر دے اگے چلدے نے تے پیچھے چلدے نے، دائیں چلدے نے بائیں چلدے نے، آپ پوچھن لگے سونے ابو بکر کی گل ہے اتنا بے چین کیوں ہے؟ ابو بکر کہن لگے اللہ دے نبی جی اگر میری جان نو کچھ ہو بھی گیا میں تے کلا ہی مرانگا، اگر توانو کچھ ہو گیا پوری امت ہی مر جائے گی،
اگر تھانوں کوئی چو گیا پوری امت ہی مر جائے گی، مینوں کوئی چوئے گا تے میں تے کلا ہی مراں گا۔ میں تھوڑے اگے پیچھے اس واسطے جانا کہ تھوڑی جان نو کوئی نقصان نہ پہنچا دے۔ واہ ابو بکر تیریاں وفاواں، واہ ابو بکر تیریاں محبتاں، واہ ابو بکر تیریاں سونے پیغمبر دے نال الفتاں تے کیا بات۔ سارا جگ دی سارے جگ دیاں محبتاں تیری جتی تو قربان کر دتیاں جان۔ سونے پیغمبر دے نال جا رہے نے، سونے پیغمبر نا غارِ ثور تک پہنچ گئے۔ 5 کلومیٹر دا فاصلہ ہے، مکے تو یمن دا فاصلہ کسا ہے، یمن دے رستے تے چلیے نا تے 5 کلومیٹر دے فاصلے تے ہوندی ہے غارِ ثور۔ غارِ ثور دی چڑھائی کنی ہے؟ کسی حاجی نو پتہ ہے؟ دعا کریا کرو نا اللہ منو ہی اتھے لے جائے، ایویں دے مسئلے پھر میں ہی بیان کر دیا کر۔ 3 میل تقریباً 3 میل وہ دی چڑھائی ہے، اونچائی۔ اللہ کلا بندہ نہیں چڑھ سکتا اتنے، کلا بندہ بغیر وزن تو اپنا کلا بندہ ہوئے نا وہ دے واسطے بھی چڑھنا مشکل ہے۔ اللہ اللہ سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت ابو بکر بھی نال نے تے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تھوڑا جہا غارِ ثور تے چلے، نبی پاک بھی تھوڑا جہا پر چڑھائی چڑھے نا، نبی پاک دے مبارک تے سونے سونے ریشم تو ملائم گلاب دیاں پھلاں تو نرم پاؤں نبی پاک دے زخمی ہو گئے۔ ابو بکر کہن لگے اللہ دے نبی جی میرے کندھیاں تے بہ جاؤ، میرے کندھے کس دن کام آنے نے جے آج ہی کام نہیں آنے۔ سونے پیغمبر نے سونے ابو بکر نے نبوت دا پار اپنے کندھیاں تے چکے آئے۔ جدو نبی پاک نے معراج دا سفر کرنا سی نا، جبریل کہن لگے اللہ دے نبی جی میں تواڈے نبی نو اپنے کندھیاں تے اپنے پراں تے بٹھا کے لے آؤنا۔ نبی پاک فرما اللہ پاک فرماندے جبریل نبوت دا پار تو نہیں برداشت کر سکے گا، نبوت دا پار تو نہیں چک سکے گا۔ واہ صدیق تیری عظمت تو قربان جائیے، نبوت دا پار چکے آئی تے تو ہی چکے ہے، نبوت والے ایمان دا وزن چکے آئی تے تو ہی چکے ہے۔ نبی پاک نو اپنے کندھیاں تے چوکے تے غارِ ثور دے قریب لے گئے۔ اتھے ایک چھوٹی جی غار بنی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غار دے باہر ٹھہرا دیتا تے فرمان لگے میں پڑھے حدیث پاک حضرت ابو بکر کی آندے نے اے اللہ دے نبی جی تھانوں اللہ دا واسطہ ہے تسی اندر نہ آیا جے، میں ابو بکر اندر پہلے جا کے ویکھ لاں کوئی موزی چیز ہی نہ ہوے، تھانوں ڈنگ وج گیا تے پوری امت نو وج جائے گا، میں ابو بکر دی تے پھر بھی خیر ہے۔ سونے ابو بکر غار دے اندر داخل ہوئے تے غار نو وچوں اچھی طرح صاف کیتا، ویکھیا غار دے وچ چند سوراخ نے، اپنی چادر پھاڑ کے او سوراخ بند کیتے نے، پھر بھی ایک سوراخ باقی رہ گیا، بعض روایات 2 سوراخ باقی رہ گئے۔ انج انہاں سوراخاں دے اگے اپنی اڈیاں رکھ کے تے انج بیٹھ جاندے نے تے نبی پاک نو بلا لیا سونے پیغمبر جی آ جاؤ تسی اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم انج نا حضرت ابو بکر دی گود وچ سر رکھ کے لیٹ جاندے نے۔ اللہ اللہ ایتھے بڑی گل کردے نے کہ نبی پاک جان لگے سن پورے مکے چ نبی پاک نو اگر کوئی نظر آیا امانت دار تے علی نظر آیا، اگر سیدنا علی نو نبی پاک نام بھی اپنے بستر تے سلا کے جاندے تے اسی پھر بھی علی نو امین ہی سمجھتے ہیں، اسی پھر بھی امانت دار ہی سمجھنے ہیں۔ دیکھو جی نبی دے بستر تے علی ستا ہے، نبی دی چادر لے کے علی ستا ہے، اگر نبی دی چادر لے کے علی نہ بھی سوندا اسی پھر بھی سمجھنے ہیں علی پاک ہے، علی جنتی ہے، علی دماد رسول ہے، علی شیر خدا ہے، علی فاتح خیبر ہے، اسی پھر بھی مننے ہیں۔ لیکن تمہیں تے سجنا مننا جدے بستر تے علی ستا ہے، علی دی عظمت مننا ہے تے بستر والا جی دی گود وچ جا کے سو گیا او دی عظمت دا انکار کیوں کرنا ہے؟ بستر والا کتھے ستا ہے؟ بستر والا کتھے ستا ہے؟ پھر
بستر تے علی ایک رات ستے تے علی دی عظمت علی نو حاجت روا تے مشکل کشا سمجھنا ہے تے ابو بکر دی بیٹی ماں عائشہ 9 سال نبی دے بستر تے ستی انہوں کو گالاں کڈنا ہے. کوئی گل سمجھ آئی ہے؟ جڑا ایک رات ستا ہے او دی اینی شان جڑی 9 سال نبی دے بستر تے ستی ہے او دی انہوں گالاں کڈ رہا ہے. او دی بھی عظمت نو من. اسی تقابل کرن دے عادی نہیں. اسی آنے ماں جی عائشہ دی اپنی شان ہے, سیدنا ابو بکر دے اپنا مقام ہے, سیدنا علی دی اپنی شان ہے. تقابل کرن دیاں پیڑیاں عادتاں تینوں نے. تو شان ودانا گھٹانا ہے, پھر دلائل دینا ہے کہ او جی پورے مکے چو امین نظر آیا تو سیدنا علی نظر آئے نے, تو سیدنا علی دے حوالے ساریاں امانتاں کر دیتیاں نبی پاک نے. نبی پاک نے ساریاں امانتاں سیدنا علی دے حوالے کر دیتیاں تے امانت والا خود سیدنا ابو بکر دے حوالے. اتھے کیوں انکار کر دے ہو؟ سیدنا ابو بکر دے ایمان دا, اسلام تے شخصیت دا انکار ہو سکتا ہی نہیں. سیدنا ابو بکر دی شخصیت تے ایمان دا انکار کرنے والا بندہ تسی آکھو نا انہوں مسلمان سمجھو, میں انہوں انسان سمجھن لئی تیار نہیں, میں انہوں انسان سمجھن لئی تیار نہیں. تسی انہوں مسلمان سمجھو یا سمجھو, رب اکبر دی قسم سیدنا ابو بکر تو بغیر بندے دا ایمان کی, بندے دی انسانیت ہی مکمل نہیں. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ, اللہ دی قسم میں پورے سفر دے اندر سوچ دائی آ رہا سا, گجرا والوں نکلے لاہور تک میں سوچ دا رہا سا کس طرح سونے ابو بکر نے اپنی گود بنائی ہوئے گی تے سونے پیغمبر وچ سر رکھ کے لیٹے ہون گے. حضرت ابو بکر نو کسے نے پوچھے تواڈی زندگی دی خواہش کی ہے؟ حضرت ابو بکر فرماندے نے النظر علی وجہ رسول اللہ, میریاں اکھاں ہون سونے نبی دا چہرہ ہوئے, میں رج رج کے تکداراں. تے نبی پاک فرماندے نے ابو بکر اج تیریاں خواہشاں اللہ نے پوریاں کر چھڈیاں نے, میں اللہ دے نبی نے تیری گود وچ سر رکھ چھڈیا ای, رج رج کے نظارے کری جا. تے حضرت ابو بکر کی آندے ہون گے شاید دی زبانی, دل نبی دے نظارے کولو رج دائی نہیں, دل نبی دے نظارے کولو رج دائی نہیں, سونا اے وہ جیا جگ وچوں لب دائی نہیں. سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن, سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے غور دا بیان چنگا لگ دائی نہیں. رب آپ کے یا جبرائیل تو جا کے سونے نو لے آ عرش سج دائی نہیں, دل نبی دے نظارے کولو رج دائی نہیں, سونا اے ہو جیا جگ وچوں لب دائی نہیں. سونا نبی دا یار صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ, سونا یار صدیق ریا نغا نبی دے نال, سونا یار صدیق ریا نبی دے نال. غار وچ سپ ڈنگ مارے اڈی چک دائی نہیں, دل نبی دے نظارے کولو رج دائی نہیں. اللہ اللہ اللہ. سونے ابو بکر دیدار کری جا رہے نے تے نبی پاک گود وچ سر رکھ کے آرام فرما رہے نے. توجہ کرنا, ہویا کہ یہ کالے ناگ نے سونے ابو بکر دی اڈی تے ڈنگ مار دیتا ہے. تے حضرت ابو بکر ہن دو راواں نے دونے ابو بکر دے سامنے, کدی سوچ دے نے اڈی ہلا لواں تے کدی سوچ دے نے نہیں سونے پیغمبر آرام فرما رہے نے. آخر فیصلہ کیتا کہ اڈی نہیں ہلانی کتے سونے دے آرام وچ خلل نہ آ جائے. اے جے میرے ابو بکر دی محبت تے سونے پہ اکھاں تے نہیں نہ کنٹرول کسے دا, جدو زہر دی درد زیادہ ہوئی نا حضرت ابو بکر دیاں اکھاں چوں آنسو نکلے, اینج آنسو نکلے تے سونے پیغمبر دیاں رخساراں تے ڈگ پیندے.
سونے پیغمبر دی رخسار مبارک تے آنسو ڈگ پے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے. ابو بکر کی گل ہے اللہ دے نبی جی سپ نے ڈنگ ماریا. نبی پاک فرماندے نے ابو بکر گھبران دی لوڑ نہیں, دارالشفا اج تیرے نال ہے, دارالشفا اج تیرے نال نال. لیا حضراتی میرے والوں گل, سونے پیغمبر نے اپنا تاثیر والا لب, اپنا سونا لب, اپنا پیارا لب. یار ایویں دا کوئی لیاؤ تے صحیح, ایویں دوروں دوروں نہ بہ گیا کہ اور وہابی شان نہیں بیان کر. اسی تے سونے پیغمبر دا لب دنیا جہان دیاں دولتاں تو قیمتی سمجھنے ہاں. دنیا جہان دی دولت ایک پاسے, سونے پیغمبر دے لب دی ایک چھٹ ایک پاسے. پوری دنیا دی دولت مل کے سونے پیغمبر دے لب دی ایک چھٹ کا بھی مقابلہ نہیں. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایڑی کی تھی, آپ نے اپنا لب مبارک لایا. سونے ابو بکر فرماندے انج جویں مینوں درد ہویا ہی کوئی نہیں, سپ نے ڈنگ مارے ہی کوئی نہیں. ہن اللہ دے سونے پیغمبر غارِ ثور دے اندر جمعہ تے ہفتہ تے اتوار 3 دن تک غارِ ثور اندر رکے نے. ادھروں جدوں رات ختم ہوئی نا, ادھروں رات دا جدوں آخری ٹائم ہویا, مکے والے ویکھدے نے اے جڑے گھر دے آسے پاسے جمع نے نا, اے ویکھدے نبی پاک باہر کیوں نہیں نکلے. اے ٹائم ہے نبی پاک دے باہر نکلن دا. دروازے تھانی ویکھیا, کہنے قسمہ چکن لگ پے کہ محمد ہجے اندر ستا ہے صلی اللہ. اندر کون سی, کون سی؟ سیدنا علی. کسی نے پوچھا علی تینوں ڈر نہیں لگا؟ سیدنا علی فرماندے نے اے رات جنی مینوں سکون دی نیند آئی ہے, اینی سکون دی نیند مینوں زندگی چ کدی آئی ہی نہیں. فرمایا کیوں, تینوں تلواراں دے درمیان کے میں نیند آ گئی. کہن لگے سونے پیغمبر نے مینوں فرمایا سی کہ صبح نو جدوں تو آنا ہے نا ساڈے مگر, تے اے ساریاں دیاں امانتاں واپس کر کے ساڈے مگر مدینے آ جائی. تے آندے مینوں سونے پیغمبر دی زبان تے یقین سی میرا کوئی وال بھی ونگا نہیں کر سکدا, میں سب دیاں امانتاں واپس کر کے مدینے پہنچاں گا. اے یقین ہے, اتنا یقین نبی پاک دی بات تے. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بستر تے لیٹیا ویکھیا, سارے کہن لگ پے انہاں نوں نہیں پتا کہ سیدنا علی نے تے حضرت علی رضی اللہ تعالیٰ آرام نہ سو رہے نے. اے ویکھ کے پھر کھڑے ہو گئے کہ لگدا ہے کہ حضرت محمد حجی اندر نے صلی اللہ علیہ وسلم. جدوں صبح دا وقت ہویا دروازہ کھلیا, اندروں سیدنا علی باہر آئے رضی اللہ تعالیٰ. انہاں نوں بڑا غصہ چڑھیا کہ اسی تے سمجھیا سونے پیغمبر نے اے سیدنا علی نے علی رضی اللہ تعالیٰ عنہ نوں پکڑیا تے انہاں نوں جناب انہاں تے غصہ کٹن لگ پے. بیت اللہ وچ لے آندا, انہاں نوں تھوڑی دیر واسطے قید کر دیتا, پھر اس تو بعد رہا کر دیتا تے پھر نکلیا ابو جہل اپنی کمپنی نوں نال لے کے نبی پاک دے گھر, نبی پاک دے حضرت ابو بکر دے گھر پہنچیا. جا کے دروازہ کھڑکایا, اسماء بنت ابی بکر نے دروازہ کھولے ہے. ابو جہل پوچھ دے ابو بکر کتھے؟ اسماء بنت ابی بکر آندیاں نے مینوں نہیں پتا میرے بابا کتھے نے, مینوں نہیں پتا میرے بابا کدھر گئے. اے بڑی زور دے نال ابو جہل اسماء بنت ابی بکر دے چہرے تے تماچا مار دے. میں پڑھیا روایت دے اندر اے والی گر کے نیچے ڈگ جاندی ہے, اتنی زور نال تھپڑ مار دے ظالم بدبخت. نبی پاک صلی اللہ علیہ خیر اے ابو جہل نکل دے ابو بکر دے کرو, پھر دوبارہ میٹنگ بیٹھ جاندی ہے, نکل جاؤ مکے دو باہر, جننے بھی رستے مدینے والوں نکل دینے سب نکل جاؤ تے پتہ کر کے لے کے آؤ محمد تے ابو بکر کتھے نے رضی اللہ تعالی صلی اللہ علیہ وسلم. حضرت ابو بکر تے آمینہ دے لال دا پتہ لگوان واسطے مکے دے کافر نکل گئے. لب دیاں لب دیاں لب دیاں لب دیاں غارِ ثور تک پہنچ جاندے نے. اتھے دو باتاں جنی دیر تک غارِ ثور چ رہے نے نا, حضرت ابو بکر دا بیٹا عبداللہ جدو تھوڑی جی رات ڈھل جاندی سی نا, مکیوں نکلدا سی تے جا کے نا اوتھے غارِ ثور دے وچ جو مکے چ پلان ہوندا سی سارا انہاں نوں دس کے فٹافٹ تیزی نال واپس آ کے نا تے فجر ٹائم پھر اوتھے ہی سارے نظر ہوندا سی. محسوس یہ ہوندا سی کہ عبداللہ رات مکے چ ہی رہیا ہے. اتنا سوجھ بوجھ والا آدمی کس گھرانے دا سی,
किस घराने का है? अबू बकर दे घराने का। सारा अबू बकर दा घराना सोने दा वफादार है रज़ी अल्लाह तआला अन्हु। अच्छा, दूसरा आमर बिन फुहैरा जिहड़ा अबू बकर दा गुलाम है रज़ी अल्लाह तआला अन्हु, ये अपनियां बकरियां चरांदा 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 गारे सौर को पहुँचता, उत्थे जाके अपनियां बकरियां दा दुध चोंदा, चो के सैयदना अबू बकर नूं दिंदा। अबू बकर खुद भी पींदे, आमर बिन फुहैरा भी पींदा, नबी पाक भी पींदे। ये 3 दिन तक गारे सौर तक ये मामला होंदा रहा। हज़रत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु गारे सौर दे अंदर नाल नबी पाक आराम फरमा रहे। हुण ये दुश्मन लभदे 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 ए जिहड़ी रिवायत मशहूर है ना, मकरी ने जाला तान लिया, मैनू नहीं किधरे मिली। अगर होए तो समझन ज़ईफ रिवायत, सही रिवायत नहीं। मकरी ने जाला तान लिया, ओ अल्लाह मकड़ी दे जालियां दा मुहताज, ओ अल्लाह मकड़ी दे जालियां दा मुहताज ही नहीं। ओ अल्लाह पाक डायरैक्ट इन्हां कुफार नूं अन्निया करके मक्कियों कढ़ छड़िया सोहणे पैगंबर नूं, ते उत्थे भी अल्लाह पाक इन्हां नूं अन्निया कर छड़दा सी। मकड़ी दे जाले 2 कबूतर आ गए जी, उत्थे कबूतरां ने आंडे देते जी। वो काफर मक्के दे समझदे सन इत्थे कित्थे होना, इत्थे ते कबूतरां ने घोंसला बनाया ते मकड़ी ने जाला ताणिया, इत्थे गार च किवें वड़ गए होणगे। ये बात जिक्र करते ने साडे अपना खतीब हज़रात, लेकिन सन बेबुनियाद है जी। गौर करना जरा, हज़रत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु वेखदे पए ने कि कुफार दे पाँव जिहड़े ने ना वो नज़र आ रहे ने, दुश्मनां दे पाँव अबू बकर नूं नज़र आ रहे। अबू बकर दिली तौर ते डर गए, परेशान जे हो गए। अल्लाह दे नबी जी दुश्मन ते मगर ही पहुँच आए ने, अल्लाह दे नबी जी नुकसान पहुँचा देणगे। सोने पैगंबर फरमान लगे, इत्थे भी वही गल अबू बकर करदे ने, अल्लाह दे नबी जी मेरी जान दी ते खैर मैं ते एक ही जाना अबू बकर, तुहानू कुछ हो गया ते पूरी उम्मत गारत हो जाएगी, पूरी उम्मत दा मसला है। अल्लाह दे नबी जी तुहानू ते कंडा तक भी ना चुभे, तुहानू जरा जिन्नी भी तकलीफ ना आए। इत्थे नबी पाक फरमान लगे, अबू बकर गम ना कर, परेशान ना हो। अल्लाह दा कुरान, अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, इल्ला तंसुरूहु फ़क़द नसरहुल्लाह इज़ अख़रजहुल्लज़ीन कफ़रू सानिय इस्नैनि इज़ हुमा फ़िल ग़ार इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह मअना फ़अंज़लल्लाहु सकीनतहु अलैहि व अय्यदहु बिजुनूदिन लम तरौहा व जअल कलिमतल्लज़ीन कफ़रू सुफ़ला व कलिमतुल्लाहि हियल उल्या वल्लाहु अज़ीज़ुन हकीम। अल्लाह अल्लाह। सोने पैगंबर फरमान लगे, अबू बकर ला तहज़न इन्नल्लाह माना। अबू बकर परेशान होने की ज़रूरत ही नहीं, अल्लाह पाक दी ज़ात साडे नाल है, अल्लाह पाक दी ज़ात साडे नाल है। उत्थे गारे सौर दे दरवाज़े जनाब जिथों दी दाखिल होए, उत्थे खड़े होके दुश्मन आपस दे अंदर गुफ्तगू ते बहस बूस करते वापस टुर गए। अल्लाह रब्बुल इज़्ज़त ने गारे सौर दे अंदर भी नबी दे दुश्मनां नूं नबी दा पता लगन दिता नहीं, अल्लाह दे नबी दी इत्तला ही नहीं हुई, पता ही नहीं लगा। हज़रत आमर बिन फुहैरा रज़ी अल्लाह तआला, हज़रत अबू बकर दे गुलाम रज़ी अल्लाह तआला, ये रोज़ाना बेसिक तौर पर आ रहे। 3 दिन जो पूरे हो गए ना, इत्थों फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम निकले। तो जो मक्कियों नबी पाक निकले सन ना, मक्के च एक काफर सी। यह बात बड़ी अहम है, इस वास्ते मैं हुणे दसन लगा। नबी पाक मक्के दे विच एक काफर सी, अब्दुल्ला बिन अरीकत लैसी है, काफर सी ते है बड़ा एतमाद वाला बंदा सी।
نبی پاک یہ حوالے اپنیاں سواریاں کیتیاں، 2 سواریاں سیدنا ابو بکر دی۔ نبی پاک نے پورا پلان اینوں دسیا، اساں اتھوں نکلنا، 3 دن اسی غار ثور چ ٹھہرنا، 3 دن بعد تو یہ دونوں سواریاں لے کے تے غار ثور دے باہر پہنچ جانا ہے۔ وہ ایڈا اعتماد والا بندہ سی، انہیں کسے نو کنوں کن خبر نہیں جے ہون دیتی۔ تے اج کل ساڈا مسلماناں دی اتنا اعتماد رہ گیا، یہ تو تسی کسے نو گل تے سنا کے ویکھو ماڑی جی تے شام تک وہ جیو نیوز چھپی ہوئے۔ اسی رازدان نہیں، کسے ایک مسلمان دے گناہ دا دوجے نو پتہ لگ جائے نا، تے وہ ایک مسلمان دوجے نو جنی دیر تک نک نہ لکیراں نہ کڈھا لے چین نہ نہیں بیندا۔ یہ ساڈی حالت ہے۔ تے نبی پاک دے نال مخلص، اے کافر ہے، مشرک ہے، جے مسلمان نہیں ہویا، پورے سفر چ نبی دے نال ہے۔ غار ثور تو بعد غار ثور تک سیدنا ابو بکر تے سیدنا آمینہ دے لال 2 ہی نے۔ جدو غار ثور جو نکلے، عامر بن فہیرہ تے عبداللہ بن عریقت لیسی اور نبی پاک تے سیدنا ابو بکر 2 سواریاں نے، یہ 4 افراد نے سوار ہو کے جا۔ عبداللہ بن عریقت نا پورے ٹائم دے مطابق نا اوتھے غار ثور چ پہنچ گیا۔ نبی پاک نو کیا آ جاؤ باہر، سیدنا ابو بکر بھی آ گئے، نبی پاک بھی آ گئے۔ دونوں سواریاں جڑی عمدہ سواری سیدنا آمینہ دے لال نے وہ انتخاب کیتا۔ ابو بکر نے آمینہ دے لال نو اگے بٹھایا، خود پیچھے بیٹھے کہ تاکہ پچھوں کوئی دشمن اگر وار کرے تو ابو بکر دی جان جائے، سونے پیغمبر دی جان بچ جائے۔ عبداللہ بن عریقت نے غار ثور چو کڈ کے نا تے یمن دے رستے تے پا کے تے اگے سمندر دے کنارے کنارے چلا دیتا، جس رستے دا کسے نو پتہ ہی نہیں سی۔ عبداللہ بن عریقت نو اس واسطے نال لیا سی نبی پاک نے کہ اینو سارے رستیاں دا علم سی، خفیہ رستے سانی نبی پاک نو لے کے تے پھر مدینے دی طرف چلدا ہے پیا۔ غار ثور چو نکلے، دریا سمندر دے کنارے کنارے جا رہے نے، عامر بن فہیرہ، عبداللہ بن عریقت اور سونے پیغمبر تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ایتھوں ہن اگے چلدے چلدے رستے چ کی معاملات بنے انشاءاللہ میں اگلے خطبے اندر بیان کراں گا۔ وہ بھی بڑا دلچسپ واقعات نے، کی رستے دے اندر ہویا، کس طرح معاملات بنے اور نبی پاک کداں مدینے پہنچے اور مدینے والے کداں محبت دا اظہار، سارا انشاءاللہ اگلے خطبے پورا کر دیاں گے۔ اللہ پاک تہاڈی ساریاں دی محبت اور حاضری قبول فرمائے، خالق کائنات ساڈا حامی و ناصر ہوئے، اتنا یقین ساڈا بھی اللہ تے ہو جائے، اتنا تعلق ساڈا بھی اللہ نال مضبوط ہو جائے جنہ سونے ابو بکر تے آمنہ دے لال دا ہے۔ اللہ پاک ساڈے حال تے رحم فرمائے۔ وما علینا